بنایا، اسے کائنات بنائی، اس پوری کائنات کچھ بھی بنایا، ساریاں شیواں وچوں ایک ایک نو سردار بنایا۔ انہاں سب دے وچوں چاچو جان مولا تو ہمیشہ سلامت رکھے۔ اگر اس پہاڑ بنائے تو پہاڑ وچوں ایک نو سردار بنایا۔ تھوڑا جا میرا ساتھ دینا جی، پہاڑ بنائے تو پہاڑ سردار بنایا، اس دریا بنائے تو دریا وچوں ایک نو سردار بنایا، اس آسمان بنائے تو آسمان وچوں ایک نو سردار بنایا۔ میں پھیراں داتا کہ ہر بندہ میرے نال ہم سفر ہو جاوے۔ اس پہاڑ بنائے تو پہاڑ وچوں تور نو سردار بنایا، پہاڑ بنائے تو پہاڑ وچوں تور نو سردار بنایا، اس دریا بنائے تو دریا وچوں فرات نو سردار بنایا، اس آسمان بنائے تو آسمان وچوں ستویں نو سردار بنایا، اس اناج بنائے تو اناج وچوں چاول نو سردار بنایا، اس پھل بنائے تو پھل وچوں انار نو سردار بنایا، اس نبی بنائے تو سرکار دو عالم نو سردار بنایا، اس ولی بنائے تو علی بادشاہ سردار بنایا، اس سخی بنائے تو حسن بادشاہ سردار بنایا، اس کریم بنائے تو حسین بادشاہ سردار بنایا۔ اگلی سطر تے بولے او بندہ جڑا بندہ شبیر بادشاہ دیتے کھاندے دوسرے بندے چھٹی۔ اس پہاڑ بنائے تو پہاڑ وچوں تور نو سردار بنایا، اس دریا بنائے تو دریا وچوں فرات نو سردار بنایا، اس آسمان بنائے تو آسمان وچوں ستویں نو سردار بنایا، اس اناج بنائے تو اناج وچوں چاول نو سردار بنایا، اس پھل بنائے تو پھل وچوں انار نو سردار بنایا، اس نبی بنائے تو نبیاں دے سلطان نبی سرکار دو عالم نو سردار بنایا، اس ولی بنائے تو علی بادشاہ سردار بنایا، اس سخی بنائے تو حسن بادشاہ سردار بنایا، اس کریم بنائے تو حسین نو سردار بنایا، اس زمینہ بنائیاں تو کربلا نو سردار بنایا، اس زمینہ بنائیاں تو کربلا نو سردار بنایا۔ اور جدو بھی کوئی سردار بن دے حسن بھائی، جدو بھی کوئی سردار بن دے وہ کوئی ایسا کام کر دے انکل جی، کوئی ایسا کام کر دے جس دی وجہ تو سردار بن دے، جس دی وجہ تو سردار بن دے۔ جتنے لفظاں دے خریدار بیٹھے ہو میرے ویکھنا جی ازادار آندے جاتے رہا سن۔ ایک دہاڑے 6ویں بادشاہ دے کول ایک بندہ آیا، سرکار دے سامنے حد نگاہ مجمعی، وہ پیچھوں مجمع چو گزردا بادشاہ دے سامنے آیا۔ اس بادشاہ دے سامنے آ کے جھک کے اللہ دے سلام نو سلام کیتا، اس سامنے آ کے جھک کے اللہ دے سلام نو سلام کیتا۔ اس سلام کرن دے بعد اس کیا بادشاہ مالک کے جہان بنایا، ایک کائنات بنائی، اس جو کچھ بھی بنایا ان ساریاں دے وچوں اس ایک ایک نو سردار بنائے، ایک ایک نو سردار بنائے۔ بادشاہ جدو بھی کوئی سردار بن دے وہ کوئی ایسا کام کر دے جس دی وجہ تو سردار بن دے۔ بادشاہ دسو صحیح ان ساریاں دے وچوں ایک ایک نو سردار کیوں بنایا، ان ساریاں دے وچوں ایک ایک نو سردار کیوں بنایا؟ 6ویں بادشاہ مسکرا کے فرمایا سن، جدو اس کریم مالک نے ان ساریاں دے سامنے میرے دادے علی دی ولایت رکھی، جڑا پہلے قبول کردا گیا وہ سردار بندا گیا، جیڑا پہلے قبول کردا گیا وہ سردار بندا گیا۔ چلو تھی سارے میرے نال ہم سفر ہو گئے۔ میں سطر ایک اور آکھ دینا، جیڑا پیر ہوندہ ہے نا، پیر توجہ بہا رکھنا، پیر جیڑا ہے، پیر دا کوئی امیر مرید مر جاوے نا، کسے پیر دا امیر مرید مر جاوے، امیر تے پیر ہوری کام کیڑا کر سن؟ ایک گڈی اگے ہو سی، سنٹر اچ پیر ہوراں دی ہو سی، ایک گڈی پیچھے ہو سی۔ پیر ہوری اس مرید دے گھر جا کے آکسن بھئی اے ہے میرا خاص مرید، بھی یہ تو مال لبدائی ڈھیر ہے، تھوڑا جا میرا ساتھ دینا جی، یہ تو مال لبدائی ڈھیر۔ پیر ہوری آکسن بھئی یہ مر گیا ہے، ان غسل بھی میں دے ساں، ان غسل بھی میں دے ساں، ان کفن بھی میں دے ساں، ان دا جنازہ بھی میں پڑھے ساں۔ اے ہے میرا خاص مرید، اے ہے میرا خاص مرید۔ اگر مرید غریب مر جاوے پہلے تے پیر اور یاسن ہی نہ، اگر پیر اور آئے تو بڑا کرسن دیو آکسن بھی میں دا جنازہ پڑھا دینا، غسل بھی تسی دے سو،
غسل بھی تسی دے سو، کفن بھی تسی دے سو، میں دا جنازہ پڑھا دینا، جنازہ پڑھا کے پیرو ری گڈی دے باسن تے او گئے، میر ہویا مرید امیر ہویا تو پھر پیرو ری آکسن ان دا جنازہ بھی پڑھے ساں، ان کفن بھی دے ساں، ان غسل بھی دے ساں، ان دا جنازہ بھی پڑھے ساں، تو آٹے نال جا کے میں انو قبر اچ بھی لہے ساں۔ اس امت مسلمان تن ساریاں نار لا کے ایک مشورہ دینا چاہنا، کم از کم پیر تے اون بنا جیڑا تیری قبر تک نہ آوے، پیر اون بنا جیڑا قبر دے وچ آوے۔ پیر اس نو نہ بنا جڑا تیری قبر تک آوے، پیر اس نو بنا جڑا تیری قبر دے وچ آوے۔ اس زمینہ بنائیاں تو کربلا نو سردار بنایا، کربلا او جائی جڑی بنجر آئی، کربلا او جائی جڑی بنجر آئی جن کسے نبی آباد نہیں کیتا۔ 2 محرم ٹبہ کربلا شبیر بادشاہ دا اس بنجر زمین تے قدم آیا، جو اس بنجر زمین تے شبیر بادشاہ دا قدم آیا، وہ جیڑی ایک جٹ پہلے بنجر رہی وہ پالے چ مولا ہو گئی، وہ بنجر زمین ایک پالے چ مولا ہو گئی، اور اس دی جیڑی خاک آئی وہ خاک عام خاک نہ رہی، اس دی خاک کیسر بھائی عام خاک نہ رہی، وہ خاک خاک کے شفا بن گئی۔ میں ممبر تے کھلوتا حوالی ضرورت ہوئے حوالہ دیون واسطے تیار ہاں، حوالہ نہ دیواں اس بندے دا ہاتھ میرا گربان حاضر ہے۔ 6ویں بادشاہ فرمیندے جس بندے دے گھر پتر پیدا ہوئے، کرم ویک حسین دا بادشاہ فرمیندے جس بندے دے گھر پتر پیدا ہوئے وہ اپنے پتر نو گھٹی کھا کے شفا دی دے وے۔ جس بندے دے گھر پتر پیدا ہوئے، گھٹی مطلب گڑتی، جس دے گھر پتر پیدا ہوئے وہ اپنے پتر نو گھٹی کھا کے شفا دی دے وے، گھٹی کھا کے شفا دی دے وے۔ سامنے بندہ اٹھیا اس ہاتھ جوڑی ہو سکیا، بادشاہ دسو تو صحیح بھی جن دے گھر بھی پتر پیدا ہوئے وہ اپنے پتر نو گھٹی کھا کے شفا دی کیوں دے وے، اپنے پتر نو گھٹی کھا کے شفا دی کیوں دے وے۔ جڑا بندہ ذاکر پسند ہے، جو فلاں ذاکر میری پسند ہے، وہ پڑسی کے میں ان داد دے ساں، او سامنے اس دے دروازہ کھلے، بندہ بے شک اٹھ کے لگا جاوے، اس واسطے نہ حسنین سی سفر کیتا ہے، نہ اس بندے آسے پڑھتا پہ ذکر پسند بندہ سچ ہے، میں صدروں دی جھولی دے حوالے کرا، اس ہاتھ جوڑ کے آکھیا بادشاہ دسو صحیح بھی جس دے گھر بھی پتر پیدا ہوئے وہ اپنے پتر نو گھٹی کھا کے شفا دی کیوں دے وے، اپنے پتر نو گھٹی کھا کے شفا دی کیوں دے وے۔ 6ویں بادشاہ دے چہرے لوے کے مسکرا کے 6ویں بادشاہ مسکرا کے فرمایا سن میں علی دا پتر پیا دستا جن دے گھر بھی پتر پیدا ہوئے وہ اپنے پتر نو گھٹی کھا کے شفا دی دے سی، میں علی دا پتر پیا دستا اس دا پتر کدی بھی حسین نو سوچے گا نہیں، علی نو بھونکے گا نہیں، اس دا پتر کدی بھی حسین بادشاہ سوچے گا نہیں، علی بادشاہ بھونکے گا نہیں۔ اس علی دیاں دھیاں رول گئیاں، مرحبا علی دیاں دھیاں راضی ہونی، بلاوے جن دی ہائے نکل آئیے، سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو۔ اسی علی بادشاہ دیاں دھیاں رول گئیاں۔ اس ذاکر علیو ہر ذاکر ہر خطیب پڑھ دے، تسی ہر ذاکر ہر خطیب تو سنیا، جو مسلمانہ علی دیاں دھیاں نو بڑا مارے ہے، علی دیاں دھیاں نو مسلمانہ بڑا مارے، تو گھر چھوڑیے تے مکان دی خاطر چھوڑیے تیری ہائے بے واس نکل آسی۔ اس لاکے علیو مہندہ ان علی دیاں دھیاں نہیں ماریا، ان علی دیاں دھیاں نہیں ماریا، ماتمی زدارو ان رسول دیاں دھیاں نو ماریا ہے۔ اے مسلمان نبی دیاں دھیاں دے کوئی ایڈے دشمنان، کوئی ایڈے دشمنان حسین بادشاہ 4 سالان دی دھی ہتھاں تے جا کے لوگاں نو دستے رہے میری دھی معصوم ہے، مسلمان زہرا سمجھ کے مار دے رہے۔ سبحان اللہ سبحان اللہ، علی دیاں دھیاں راضی ہونی، مسلمان حسین نو بھی زہرا سمجھ کے مار دے رہے۔ ماتمی عزادارو کربلا تو لے کے شام توڑی، جس ڈھیر دکھ ویکھنا او اصغر دی بھین معصوم ہے۔ اے ظالم جتھے بھی میری سین نو مار دے آن، میری سین روندے آن تے سجاد دی رات ود پیندی ہے۔ اے ادب سنی دھرتی میں ادب دی حکست راندہ۔ ماتمی عزادارو بازار شام وچ ایک ظالم نے کوئی سین معصومہ تے ایڈا پیارا ہاتھ چایا، سبحان اللہ، بھلا ہوئے جن دی ہائے نکل آئیے، کوئی ایڈا پیارا ہاتھ چایا،
میری سین منہ دے بھار مٹی تے جھن پئے جداں میری سین مٹی تے جنن نا جویں اگے کھلوتی نا رات روون والا بھرا امام سجاد میرے امام مڑ کے ڈٹھے تو گھر چھوڑیے تے مکان دی خاطر چھوڑیے تیری ہائے بے وس نکل آسی میرے امام مڑ کے ڈٹھے نا تے بہن دی بھرا دے چہرے تے دید پئیے میری سین اتھاں ہی ہچکی بند کر کے آندیے سجاد تو نہ رو من کسے کچھ نہیں آکھے مرحبا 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 علی دیاں دھیاں راضیوں نہیں سجاد بھرا تو نہ رو من کسے کچھ نہیں آکھیا اس ویلے سجاد دی رات ود پئیے رات رو کے آندے معصومہ بہن میں امام ہاں میں جانداں جو مسلمان تو تماچا مارے ہے پر معصومہ بہن میں تو اڈا بھرا ہاں میں بھرا نو چاہیے میں تسلیاں تھان دے وہاں معصومہ بہن کربلا تو لے کے شام آ گئی ہے شام توڑی تسی تسلیاں من دین دے آئی ہو جتنے صف تے بہنی دے بھرا موجود ہو اس ویلے میری سین رو کے آندن سجاد بھرا اے ایک وری تماشائیاں دا رش ویک بڑا امیر جن دی سطر تے ہائے نہیں نکلی سجاد تماشائیاں دا رش ڈٹھے میری سین رو کے آندن سجاد بھرا اس رش جے میں مر گئی او عابد بھرا تسی منو چاہ بھی لے سو عابد بھرا تسی منو دفنا بھی لے سو سجاد میں تسلیاں اس واسطے دین دیاں اس راشے جے تو مر گیا میں کیویں چاساں میرے ہاتھ بدے ہوئے مرحبا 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 علی دیاں دھیاں راضیوں نہیں میں کیویں چاساں میرے ہاتھ بدے ہوئے ماتمی زدارو زندان او ملیا جن دی چھت کوئی نہیں ہر ویلے میری سین بابے نو یاد کر کے روندے آن لیکن ایک دہاڑے میری سین آسمان دے پاسے ڈٹھا میری سین اللہ نو ایک واسطہ دیتا میری سین آسمان دے پاسے ویکھ کے رو رو کے آندیے اللہم بے حق جدہ تھی میرا اللہ تین واسطہ میری دادی دیاں ترٹیاں یا پسلیاں دا مرحبا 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 علی دیاں دھیاں راضیوں نہیں میری دادی دیاں ترٹیاں یا پسلیاں دا میں اجڑی نو ایک وری بابا ملا ماتمی زدارو لب گیا سجاد مولا نو بابے دا سر میرے امام انج پیو دا سر ہتھاں دے چایا تے حالت کیڑی یہی سجے دیاں زلفاں کھبے آن کھبے دیاں زلفاں سجے آن اگر جتھے میری مجلس سید بیٹھے دل دکھے میں معافی دے وے ماتمی زدارو جدہ سجاد زلفاں ہٹائیاں تے ویچ بھی تے کوئی شے نہ جدہ سجاد زلفاں ہٹائیاں جلد قرآن دی پھٹی ہوئی آئے مرحبا مرحبا بھلاوے جن دی ہائے نکل آئیے جلد قرآن دی پھٹی ہوئی ماتمی زدارو میرے امام انج پیو دا سار ہتھاں دے جایا سیدان دے سجادیں جی بابا میں تو اڈا پتر سجاداں سیدان دے ایک وری جکا ہو جدہ سجاد مولا جکنا تے حسین رو کے آندن سجاد تیری بھی داڑھی چٹی ہو گئی ہے مرحبا مرحبا اے حق غریباں دے گھر میں چلوان دا سجاد تیری بھی داڑھی چٹی ہو گئی ہے اس ویلے سجاد دی رات ود پئیے رات رو کے آندے بابا ڈھل تے نہیں لگ دی داڑھی چٹی ہوندے ہاں بابا کربلا تھوڑی بھی ایک لازے چٹی ہو گئی اس پہلے وین دی اتنی ہائے جا کرے نالا مومن تیری ہائے دا گواہ ہو جاوے ماتمی زادارو اس ویلے حسین دے تسے لب لینے شبیر رو کے آندن سجاد بچڑا جڑا دا بھرا اکبر ٹرینا میدان دے پاسے سجاد اکبر سونی جنگ ودا کر دئی ایک ظالم نے برچھی ماری یہی سجاد برچھی دا لگنا ہا اکبر تزین چھوٹ گئی حسین آندن میں اٹھ دا ہا وات جان پوندا میں وات اٹھ دا ہا وات جان پوندا حسین رو کے آندن سجاد میں اٹھ دا بہندا اوکھا سوکھا اکبر دی لاش تے آیا جدا اکبر دی لاش تے آیا سینے جفال برچھی دا ہا سجاد میری برچھی دے دید پئی میری یہ دو چٹی ہو گئی حسین آندن سجاد میں برچھی ہاتھ پا کے میں پہلا ہلاوا دیتا میری یہ دو چٹی ہو گئی ممبر دی عظمت دی قسم اتنی گل کر کے حسین باش چپ کی دیئے سجاد دی رات ود پئی مرحبا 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 علی دیاں دھیاں راضیوں نہیں سجاد دی رات ود پئی رات رو کے آندے بابا اے گھٹ درد بابا جے میرا درد سنی ایک وری میرے الویکھ ماتمی زادارو ہن حسین باچا پتر دے پاسے ڈٹھایا جنے سجاد رو رو کے آندے میں بیوہ بھین دا او آیو داج ڈٹھائے نیزے دیوان گسیران دے ڈٹھے زخمی کنا او معصوم دے ہاتھ بدے ہوئے وے
مرحبا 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 اے حق غریباں دے گام وچ روون دا ایک منزل ہور ودا میں ممبر چھوڑا ماتمی زادارو علی بھائی مظلومیت دی حد مک گئی جیڑا چائی آن گئی اونیاں اکھی چوراتائی جنو چائی وین دئی اونیاں رگاں چوراتائی جنو ملن پیا وین دئی اوندے کنا دے وچ چوراتائی ہن سجاد پیو دے سارنو ہاں نہ لائے ہاں نہ لا کے اٹھے آئے جتے پتھراں دا تکیا بنا کے جنت مالک دی دی سٹھی آئی ماتمی زادارو زندان دے در تے آکے سجاداں دے مسلمہ جاگ بابا ملن آئی میری سیناندن وے آبد بیرا میں تیرے کڈے کڈن علی بھینا وے آبد بیرا بابے دا سار میرے سینے تے رکھ چھوڑ ماتمی زادارو سجاد بابے دا سار بھین دے سینے تے رکھے آئے پیو دے منہ رکھے آئے تے رو رو کے آندیے دھیرو لگئی آئی وچ سفر آندے اسمت دا پا کنگی نامنو چھوٹی قیدن مرحبا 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 علی دیاں دیاں راضی ہونی الحمدللہ ہوگی میرے حصے دی مکان ماتمی زادارو ہون میری سین پیو دے سارنو ہاں نہ لائے پیو دے سارنو ہاں نہ لا کے میری سین وکھری آ بیٹھیے سیدہ نے میرا لال منو اپنے دکھ سنا رو کے آندیے بابا تیرے کو سمجھن دے بعد نہ تیریاں بہنی دے برگے لوٹ لے حسین آندن میرا لال اپنے دکھ سنا رو کے آندیے بابا تیرے کو سمجھن دے بعد وہ میرا نواب بابا اینا تیریاں بہنی نو بڑا ماریا حسین آدن میرا لال اپنے دکھ سنا آندھیے بابا تیرے کو سمجھن دے بعد وہ میرا نواب بابا اینا تیرے سجاد نو بڑا ماریا حسین آدن میرا لال اپنے دکھ سنا آندھیے بابا اینا تیرے باکر نو بڑا ماریا حسین آدن میرا لال اونا دے دس دیئے میرا لال اپنے کیوں نے دس دیئے رو کے آندھیو میرا نواب بابا میرے دکھ کچھ میں ڈسے سا کچھ میرے گواہ ڈسے سن حسین آدن کون نہیں گواہ رو رو کے آندھیے رخ سارے گواہن سارے کرونا سارتے ماتم رخ سارے گواہن او ہائیو دی تیری جیڑے شامیاں ظلم کمائے پہلے دور لائے نمار تماچے معصومہ کو اے ستمگر احساس یتیمی ہی بڑی سخت سزا ہے انہوں نے چٹھا صاحب نے تھوڑا جلدی پر آنے کی پریشانی ہے پہنے سے پاڑ جانا